تے پھر کوئی تجھا نظری آوے تے ویکھاں کوئی تجھا نظری آوے یوں تو عیسیٰ بھی ہیں، موسیٰ بھی ہیں، یوسف بھی ہیں، پر کوئی تجھا نظری آوے تے ویکھاں کوئی تجھا کل کہہ کے توحید اپنی دا او جدے ہوئے اعلان کراوے تے کون کرے وڈیائی اس دی او رب جس دی شان ودھاوے تے کیو شہر ہوے گا آخر رب جس دیاں قسماں کھاوے تے کیو حسن ہوے گا عظم رب جس دے ناز اٹھا کیو شہر ہوے گا آخر رب جس دیاں قسماں کھاوے کیو حسن ہوے گا عظم رب جس دے ناز اٹھاوے ہما قرآن در شان محمد ہما قرآن در شان محمد تمامی انبیاء و اولیاء نمک خوردند از خان محمد تے پھر کوئی تجھا نظری آوے تے ویکھاں کوئی تجھا نظری کوئی تجھا رب لوگ میریاں قسماں کھاندے نے پر میں تیری ناواں پھر کوئی تجھا نظری آوے تے ویکھاں کوئی تجھا نظری آوے سی جد فرمایا گیا رکھ کے عالم الغیب دے کول برساں محبوب سکھایا پڑھایا گیا ایہو نور رکھا دے وچ متھے سارے ملکان اگے چکایا گیا اب ریس آخ غیب نہیں جدے کولے سب کچھ بنایا گیا کوئی تجھا نظری آوے اگر سارے کہہ لو تو میرا خیال ہے بڑا اچھا لگے گا کوئی تجھا نظری آوے تے ویکھاں کوئی تجھا حلیمہ گود میں لے کر حضور سے بولی
کوئی تے جیا نظر آوے تے ویکھاں ماں زاغ کا کجلا نین بھرے وہ شمس کا بٹنا مکھ پہ ملے کوئی تے جیا نظر آوے تے ویکھاں سبحان اللہ او کوئی مثل نہیں ڈھول دی او کوئی مثل نہیں ڈھولن دی کوئی مثل نہیں ڈھولن دی بس کر سبحان اللہ جناب سبحان اللہ بس کر میرے علی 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 بس کر او چپ کر میرے علی ایتھے جان یوں بولن دی اس صورت نوں میں جان آکھاں اس صورت نوں اس نوں نہیں گیا اس صورت نوں میں جان آکھاں کہ جان جہان آکھاں سچ آکھاں تے رب دی شان آکھاں جس شان تو شانہ سب بنیاں بس کر میرے علی ایتھے جان یوں بولن دی کوئی تے جیا نظر آوے تے ویکھاں کوئی تے جیا کوئی تے جیا نظر آوے تے ویکھاں کوئی دوسرا دل نوں پاوے تے ویکھاں کوئی دوسرا دل نوں پاوے تے ویکھاں کوئی سورج نالے سڑیاں کھجوراں اگاوے تے ویکھاں سبحان اللہ سڑیاں کھجوراں